السلام علیکم دوستو، اج اسی گل کراں گے پاکستان دے اندر چلدے اوس ہاٹ ایشو دی، جیہڑا ابھینندن توں شروع ہوندا ہے اور اجے تک اوہ جاری ہے۔ پچھلے دنوں قومی اسمبلی دے وچ سابق سپیکر اور نون لیگ دے اہم رہنما ایاز صادق صاحب ہوراں نے فرمایا کہ جدوں ابھینندن دا طیارہ ایتھے گرایا گیا تے اس توں بعد جیہڑی اک اہم میٹنگ ہوندی ہے، اوہدے وچ شاہ محمود قریشی ہوراں دے پیر کمب رہے سن اور اوہناں نے کہیا کہ اگر اسی ابھینندن نوں رہا نہیں کردے تے انڈیا ساڈے تے حملہ کر دیوے گا۔ خیر، پہلے نمبر تے تے ایہہ ہے کہ ایہہ اہم ملکی راز ہوندے نیں، کسے وی ریاست دے اپنے اپنے راز ہوندے نیں اور اگر اوہدے وچ کوئی ریاست دے اہم پلرز مل کے بیٹھدے نیں اور کوئی فیصلہ کردے نیں کہ اس نوں کس طریقے نال ڈیل کرنا چاہیدا ہے تے اس نوں اس طریقے دے نال دنیا دے سامنے نہیں لیانا چاہیدا۔ اور ایہہ کوئی صرف پاکستان دے راز نہیں ہن، ایہہ صرف ہندوستان دے راز نہیں ہن، ایہہ دنیا بھر دی ہر سٹیٹس دے راز ہوندے نیں۔ ایون کہ سپر پاورز امریکہ دی، اوتھوں دی اسٹیبلشمنٹ دے وی اپنے کئی ایسے راز ہن جنہاں نوں پبلکلی سامنے لیاندا جائے تے اوہدے وچ تھوڑی جیہی پبلک دی نفرت اوہ پیدا ہوئے گی، لیکن چونکہ اوہدے وچ ملکی معاملات اوہناں نے دیکھنے ہوندے نیں، اس لئی اوہ راز راز ہی رہن تے بہتر ہوندا ہے۔ ہونا ایہہ چاہیدا سی کہ اس توں بعد ایہہ بحث تھم جاندی، ایہہ بحث مک جاندی، ایاز صادق دی نندیا ہوندی اور اس توں بعد ایہہ کم ختم ہو جاندا۔ باقی ایشوز will آیا جاندا، جیہڑے عوامی ایشوز ہن، جیہڑے اس ملک واسطے، ایہدے فیوچر واسطے بہت بہتر ہو سکدے نیں، اوہناں تے گل بات کیتی جاندی۔ لیکن نال ہی ISPR دا اک بیانیہ اوہ جاری ہوندا ہے کہ ساڈی فتوحات دی تاریخ نوں جھٹلان دی اک جھوٹی کوشش ہے۔ سو ISPR وی اک تیسرا فرد بن گئی۔ اور اس توں پہلے فواد چوہدری جیہڑے سن، فواد چوہدری، اوہناں نے وی تقریر کردے ہوئے قومی اسمبلی دے وچ ہی اس تے بڑی تنقید کیتی اور ایہہ کہیا کہ اسی انڈیا نوں گھس کے ماریا۔ ٹھیک ہے بھئی، انڈیا پاکستان نوں اک دوسرے نوں گھس کے ہی ماردے رہن گے اور ایہہ دونوں ملکاں دی جیہڑی عوام ہے، ایہہ تہانوں شاید سلیکٹ ہی اس لئی کردی ہے کہ تسی اک دوسرے دے ملکاں دے وچ انٹرفیئرنس کرو اور اوتھے تسی اک دوسرے نوں گھس کے مارو۔ ایہہ فتوحات نوں تسی لے کے قومی اسمبلی دے وچ، باقی پارلیمان دے وچ اور جیہڑی ساڈی آرمی ہے دونوں ملکاں دی، اوہناں نوں سامنے لیا کے اک دوسرے نوں مار دھاڑ دے قصے سناؤ اور اس دونوں ملکاں دی تقریباً 1.5 ارب دے قریب عوام جیہڑی ہے، اوہناں توں تسی داد تے تحسین نوں حاصل کرو۔ سو ایہناں تقریراں نوں، ایہناں چیزاں نوں پچھے ہٹنا چاہیدا ہے۔ عوامی فلاح دے کم جدوں تک ایہہ ریاستاں نہیں کرن گیاں، اس طریقے دے نان ایشو ساڈے سامنے آندے رہن گے۔ اور اوہدے وچ اک جیہڑی چیز اسی ایہہ وی دیکھی ہے کہ دونوں سائیڈاں دے، اگر انڈیا دے وچ کوئی پاکستان مخالف بیانیہ ہوئے تے اوہ بڑا پروموٹ ہوندا ہے۔ جس چینل تے اس طرح دے پروگرام ہون، اوہناں نوں اخیر ریٹنگ ملدی ہے۔ جیہڑے یوٹیوب چینلز تے اس طرح دی ہیٹ سپیچز ہون، اوہناں نوں کمال ویوز ملدے نیں۔ دوسرے نمبر تے پاکستان دے وچ وی ایہی چیز ہے، جس دے وچ انڈیا مخالف بیانیہ ہووے، مودی نوں گالاں ہون، اوہدا ایتھے خوب چرچا ہوندا ہے۔ اس توں ہٹ کے جدوں اسی ایتھے مذہبی بنیاداں تے گل کردے ہاں تے ایتھے ہندوتوا فلانا، اوتھے اسی کسے دے مذہباں تے ہٹ کرن توں وی باز نہیں آندے۔ سو 73 سال لنگھ گئے، ایہناں ہی چیزاں دے وچ دونوں ملک اک دوسرے نال لڑ بھڑ رہے نیں اور اوتھوں دی جیہڑیاں سیاستاں ہن، بجائے کہ ایہہ سلجھاؤ ول آن، اوہ دن بدن اپر ودھ رہیاں ہن اور پتہ نہیں اوہ نفرت دا کیہڑا مقام ہے جیہڑا ایہناں نے حاصل کرنا ہے اور اس توں بعد ایتھے کوئی سلجھاؤ دی، کوئی بہتری دی ایتھے صورتحال پیدا ہوئے گی۔ یاد رکھو دوستو، کدی وی تہانوں جنگاں، نفرتاں، ایہہ تہاڈا مستقبل محفوظ نہیں کردیاں۔ مستقبل محفوظ تہاڈا امن ہی کردا ہے اور امن ہمیشہ سیاست دے تھرو آندا ہے۔ عوام لیاندی ہے، عوام جیہڑے نمائندے چندی ہے، اوہی سیاست واسطے، اوہی امن واسطے ہمیشہ توں اوہ بہتری اس واسطے لیاندے ہن، اس دے واسطے اوہ کم کردے ہن۔ لیکن ساڈے دونوں ملکاں دے وچ اک اخیر جیہی اک صورتحال جیہڑی چل رہی ہے، جنہوں سن کے انتہائی دل دکھ ہوندا ہے۔ اور اس دے وچ کوئی سانوں صورتحال اگے نظر نہیں آندی اس ویلے تک جدوں عوامی شعور اس لیول تے نہیں پہنچدا کہ بھائی جان، تسی ایہناں نفرتاں نوں بند کرو، ایہہ دونوں ملک ایہہ نفرت نفرت کھیڈنا، جنگ جنگ کھیڈنا، ایہہ بند کرو، بندے دے پتر بن کے رہو۔ جدوں تسی بندے دے پتر بن جاؤ گے تے ساڈا بھلا ہوئے گا، ادروائز ساڈی بھکھ تے تسی راج کرن واسطے نفرتاں دا پرچار ہمیشہ کردے رہو گے۔